نوجوان طارق بن عبداللہ کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گیا دیکھ کے بھی کچھ نہیں گیا او دے نا دا پتہ کوئی نہیں او دی برادری دا پتہ کوئی نہیں او دے گھر دا پتہ کوئی نہیں اونٹ بھی لے گیا دیکھ کے بھی کچھ نہیں گیا ایک کہنے لگا نام کی پوچھنا سی او دے دندہ جو نور دیاں لاٹا نکل دیاں رہیاں میں تے لاٹا ہی ویکھدا رہ گیا ایک کہنے لگا جد بولدا سی نور نکلدا سی میں تے دے لباں دا نور ویکھدا رہ گیا ایک کہنے لگا تے متھے چ نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا میں تے پہاڑاں والی ویکھدا رہیا ایک کہنے لگا میں تے دی مٹھی بولی سندا رہیا تاری کہنے لگا مارے گئے اونٹ دے پیسے کون دے گا ادھروں خیمے چکا عورت دی آواز آئی کہنے لگی انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دیواں گی طارق نے خیمے چ جا کے پوچھیا او دی بیوی کہنے لگی او دے پیسے میں دیواں گی طارق کہنے لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہنے لگی میں تے ویکھیا ہی پہلی بار ہے کہنے لگا زمان تا کیوں دینی ہے کہنے لگی میں خیمے چ بیٹھ کے ویکھدی رہی ہوں او دیاں تے شاماں ہی بڑیاں نے میں ویکھدی رہی ہوں سارے تے دھوپ رہی ہے او دے تے بدلاں دی چھا رہی کلے دے بدلاں دی چھا رہی ہے میں کہنی ہاں کہ لیسا ان وجہہو لیسا بوجہ الکذاب اے چہرہ کسے جھوٹے دا نہیں ایڈا سونا کوئی دگا باز نہیں ہو سکدا میں پیسے دیواں گی جیوں نے نہ دیتے تھوڑی دیر گزری تے صحابہ کھجوراں دے ٹکرے چوکے لے آئے فرمایا جیڑیاں اونٹ دیاں بندیاں تول لو تے جیڑیاں بچ جانو محمد دا تحفہ سمجھ کے نہ لے جایا جے قافلے والے کہنے لگے کھجوراں بعد وچ تولاں گے پہلو دسو او سونا جے ہے کون ہے صحابہ فرمایا تینوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب تے مطلوب ہے انہاں آکھیا تے تسی کونو آکھیا سی تو دے بوئے دے غلاماں تاری کہنے لگا پھر کھجوراں بعد وچ تولاں گے آؤ چل کے دا ترلا ماریے سونیا جی میں انہاں نو غلام بنائے سانو بھی غلام بنا طارق بن عبداللہ میرے نبی دی بارگاہ دے اندر آیا ہاتھ جوڑ کے کہنے لگا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا سلطان حسن دی نگری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا کہ میں عاجز پردیسی آیا ترس کری کچھ میرا کسے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک تو سلطان حسن دی نگری تو سلطان حسن دی نگری تے راج سلامت تیرا لوگ ویخ دے حسن مصطفیٰ رہے من دے خدا نو رہے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا حسن بھی موجودہ میرے نبی دا بولنا بھی موجودہ ساڑھا بچہ بولے تے کڈا سونا لگ دے ساڑھا بچہ جنی وار بولے ماں اونی وار کر دیئے صدقے جاواں قربان جاواں بلہاری جاواں بہنا کہہ دیاں ساڑھے ویر ورگا بول دے کوئی نہیں پر جدو آئی نا کملی والے دے بولن دیواری صدقے جان والی ماں مکے پہ واسدی تے حضور اما حلیمہ دے بیڑے پہ واسدے قربان جان والا باپ سر تے کوئی نہیں بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے رو کے آسمان والویک کے عرض کی تھی یا اللہ ہن میں بولیا تے واری صدقے تے قربان کون جاوے گا اللہ فرما سونیا تو ایک باری بولتے صحیح
تو ایک بار لب کھولتے سہی ہن کی فرمایا پھر پڑھا قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا اور اچھا اے توڑا ملہ آج گواہ ہو جائے تھے نبی پاک دا میلاد ہویا سی فرشتے جھک جو کے بیکھن کتھے سنی سبحان اللہ کہہ کے گئے سن اللہ نے رجا فرمایا وکیلی یا ربی انہا اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى ان هو الا وحی پروردگار نے فرمایا کملی والے آؤ بچہ بولے ماں صدقے تیواری جاندی ہے فرمایا کی ہویا جے صدقے جان بلی ماں کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں فرمایا وکیلی ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دو جگ قربان کر دے وہاں تو بول میں دو میں جگ وار دینا نعرہ تکبیر نعرہ رسالت حضور جانشین شیخ الحدیث تشریف لے کے آئے میں آپ نے خوش آمدید بھی کہنا اور شکر گزار بھی آپ دا تشریف لے کے آئے ہون محفل چ روحانیت ہو جائے گی انشاءاللہ حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار نے فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو اتھے ماں قربان جاندی ہے بچہ بولے پر سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من واراں اس انوکھے ڈھول تو ایسا مٹھا بول دائے جڑے کدے نہیں نہ بولے جدو کملی والا بول دائے پھر وہ پتھر بھی بول دینے پھر وہ درخت بھی بول دینے پھر جانور بھی بول دینے پھر گونگے بھی بول دینا جدو کملی والا بول دا دی بولی بھی موجدہ او دا اٹھنا بیٹھنا او دا کھانا پینا او دا بچپن موجدہ او دی جوانی موجدہ او دا ساری حیات طیبہ دا ایک ایک لمحہ موجدہ اللہ نے برہان تے دلیل جو بنا کے بھیجیا بلکہ میں دا ترجمہ جے کرنا او پتھران تو کلمے بڑا جاندائے تے سکیاں کھجورا اگا جاندائے او پتھران بکل میں بڑا جاندائے تے سکیاں کھجورا اگا جاندائے اوٹ پہ بیڑے ترا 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 جاندائے اصحاب ایبازک ربک مقام محمودا اوٹ پہ بیڑے ترا جاندائے فلسوف یعطیک ربک فترضی اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے چل ایک باری قبر جو ویکھی اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے ترا جاندائے اوٹ پہ بیڑے
ترا جاندا ہے تے گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے باری میرا دل کردا ہوں تسی پڑھو میں سنا وہ جڑا بندہ نبی پاک دے لنگر دے پالدا ہاتھ بلند کر کے بلند آواز نہ میرے بنال پڑھیا جے او پتھراں تے سکیاں کھجوراں نہ پڑھو مرضی تو آڈی ہے پر ایک گل یاد رکھیو اے ساڑیاں مائیاں بابے پتہ کی کہندے نے پٹھ پاوے اس ہونا جڑا کناں نو کھاوے کسے مائی وڈیری نے ساڑی مائی بہن نے کن وچ کوئی بالی کو بندہ پہنے ہوئے نا سونا اتار کے رکھ دے دی کہندی پٹھ پاوے سونا جڑا کناں نو گالے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے پٹھ پاوے او زبان جڑی کملی والے دی نات ہی نہ پڑے جڑا کمائی تے پال دا ہاتھ نیواں رکھے جدا لنگر مدینے ہوندا او بندہ ہاتھ کھڑے کرے بھائی دوویں ہاتھ ایتھے رکھو میں ویکھنا بھلا کنے نہیں کھڑے کیتے ایتھے ہی ہاتھ رکھ کے نا اکھیاں بند کر کے انہاں مل کے نبی پاک دے نات خاں بن کے فرماؤ او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے اوڈ بیڑے ترا جاندا ہے تے گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے بڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے ایک عورت نا 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لا گئی بچہ نبی کریم دے سامنے بٹھا کے نا تو مائی دیوار نہ لگ کے رون لگ پئی سرکار نے فرمایا بی بی کیوں رو رہی عرض کر دی یا رسول اللہ 9 سال دا پتر ہو گیا بولدا ہی نہیں ترس گئیاں کدے ماں آکھے دا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلاں کدے نبی کریم نے فرمایا میں گل کی عرض کر دی یا رسول اللہ میرا پتر گونگا ہے اے بولدا نہیں سنیا تے ہاتھ جوڑ کے کہندی ہے کچھ کروے سونیا او ڈسکے والے ہو اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے کہ کعبے جا کے تے رب دے گھر دے قرب وچ بیٹھ کے دعا کراں کہ تے رب ساڈی سن لے گا حالاں سندا وہ ساریاں جگہ جی پر اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے پر مائی نو تے کعبہ گھر دے سامنے لگدا سی پر وہ کعبے نہیں نہ گئی وہ کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ اودوں اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں کو منگیے تے شرک ہو جاندا ہے مائی دا عقیدہ ایسی کملی والے جنہوں تو نہ دے انہوں رب بھی کدوں دیندا ہے رب انہوں نے دیندا جنہوں نے مہر مدینے دا تاجدار لگا کے دے مائی ہاتھ جوڑ کے کہندی کچھ کروے سونیا اجازت ہوئے تے اس عقیدے دی ترجمانی میں حضرت پیر باہو کو نہ کروا کے دے وہاں بے مرشدہ چپ روے مرشد والا بولے سبحان اللہ میں کوئی کام کیتا زندگی ساری جو ہوش سنبھالیا کہ میں سرکار دی نعتیں پڑھیاں نے حضور دی توصیف و ثنائی کیتی ہے میاں محمد بخش فرماتے نے جو کچھ ہڈی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ہک من کے کج کارے
جو دکان چ سودا ہوئے دکاندار نے وہی دینا ہوتا ہے گوشت والی دکان تو کپڑا نہیں ملتا کپڑے والی دکان تو گوشت نہیں ملتا میری دکان جو سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے میں پوری دنیا چ ایو تقسیم کر رہا اللہ کرے کہ خدا کرے کہ تہاڈے دل چ میری بات اتر جائے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میرا دل ہے کہ بس میری ملت دے نوجوانوں کملی والے دا عشق دی دولت تے او دولت لازوال مل جائے تے انہاں دی فقیری او لکیر دے نال وابستہ ہو جائے جڑی لکیر مدینے والے جاندی ہے اے مدینے دی لکیر دے فقیر بن جان عرباں دے سلطان نے فرمایا نا رب عرش معلا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبے آؤ نا رب وچ محراب گنگا تیرتھ امول نہ ملے آؤ مارے پینڈے بے حساب جددہ مرشد ملیا باہوں میرے چھٹ گئے کل عذاب مائی اتھے آگئی جو تو ڈائریکٹ رستہ خدا تک جاتا ہے مائی در مصطفیٰ تے آگئی تے کہنے لگی کچھ کروے سونے ہاں نوجوانوں اس طرح کر کے نبی پاک نے بچے دی تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے بچے دی اکھ پا کے میرے نبی ویکھیا نا ہائے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا حضرت انج کہہ لوا کہ او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں اللہ تعالیٰ زندگی والا نیک اور صالح کرے اللہ انہوں اپنی رحمتوں دے سہارے دے او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں یا انج کہہ لوا کہ ایڈیوں سونیاں یار دیاں اکھیاں نے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پر کے سرائیاں رکھیاں نے میرے نبی نے اکھ پا کے دیکھیا تے بچے نو فرمایا بولدا نہیں بچہ چپ دوسری باری مٹھا جا بول کے فرمایا چل ہن بولیا کرنا کولیں دے والی نے نہ فرما بچہ گلاں کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہنے لگی 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا ابا بولاندا رہیا نہیں بولیا تے تیریاں بہناں بولاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پہ آئے بچہ ماں دے گلے پاواں پا کے کہنے لگا اماں بلایا تے بڑیا نے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں کہ میں بولیا ہی نہیں پتھراں تو کلمے پڑھا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے ایک دن ایک حوض دے کنارے میرے نبی وضو کر رہے تے ابو جال دا پتر قریب تو گزریا اکرمہ ابو جال دا پتر ویکھ کے تے کملی والے نو کہندے محمد تو نبی ہیں فرمایا جی کہنے لگا سچا فرمایا سچا کہنے لگا جی نبی ہیں تے او جڑا دوسرے کنارے پتھر ہے نا تو پتھر نو کدے بلاویں تے پتھر تیر کے پانی تے تیری بارگاہ چاوے تے مڑ واپس جاوے تے میں بھی تیرا کلمہ پڑھ لواں گا میں تینوں نبی مان لواں گا انہیں آکھیا تے نبی پاک اتنی دیر جو وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے سرکار نے دیکھا تے او دوسرے کنارے کافی پتھر نے نبی پاک اکرمہ نو فرمان لگے اکرمہ کیڑا پتھر بلانا ہے کہنے لگا او جڑے نا نبی پاک نے پوچھا جب بلایا نہیں پوچھا انہا یا کہتے پتھر پانی تے ٹور پہ آدھے کہندہ جی میں آیا جے
اب میں آیا جے پتھرا تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے میری ملت دے نوجوانوں بھائی جان کہہ رہے سن کہ سانو او گل سنائیو جڑی نبی پاک دی 6 سال دی عمر والی سناواں جی آکھو سبحان اللہ تھوڑا جہا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاؤ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا تے 26 سالچ میں پوری دنیا پھر کے بیکھی تے میں نے اے پتہ لگیا 26 سالچ کے کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے مولوی ٹیل لالے میں نہیں بولنا انہوں نے میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیو نا او بولو سبحان اللہ جدو اممہ حلیمہ دے گھر میرے نبی 4.5 سال پل کے تے حضور مکہ المکرمہ آئے نا ماں دی گودی بچ آئے تھے ہن ماں دی گودی چ سرور عالم پل رہے 6 سال عمر ہوئی نا میرے نبی دی سیرت نگار کے اندر ایک دن نبی کریم بارو گھر تشریف لے آئے تھے ماں نظری نہ آوے تو سکتے غور کیتا ہے بچہ بارو کھیل کے آوے نا تے گھر آوے تے سارے بیٹھے ہو من دادا دادی چاچا باپ پھپھو سارے گھر چ بیٹھے ہو من ماں نظری نہ آوے تے بچہ گھر آؤں دے دروازے چو داخل ہو دے کہندہ ماما امی بچے دے نگاہ سب تو پہلے ماں نو ڈھونڈ دیئے ماں کتے ہوئے ماں کتے ہوئے ماں دی قدر پوچھنی سی نا تے چند دن پہلے عید گزری ہے عید والے دن ویکھیو سارا تو ہاڈا محلہ نمیں کپڑے پا کے عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹور گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے لوگ عید دی نماز پڑھ کے گھر وال ٹور دے تے وہ قبرستان وال پھلاں دے گلاباں دے پھل لے کے ٹور پیندے قبرستان چ کوئی عید والے دن ماں دی قبر تے روندا ہوندا ہے کوئی باپ دی قبر تے روندا ہوندا ہے وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے اوے ماں پہ ٹر جاواں تے عیداں بھی تے نہیں لگدیاں دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے سکھ آ جان یاد ماں پہ ہی ہوندے نے انہاں کول پوچھ جنہ دا کوئی ٹر گیا لوگ عیداں مناندے تے قبرستان جا کے روندے نے انہاں نوں پوچھ جدائی کی ہوندی ہے انہاں نوں پوچھ وچھوڑے کی ہوندے نے انہاں نوں پوچھ ہجر کی ہوندا ہے عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے کہ دلدار دلا دے بدنوں چکے مشاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں بھائی اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں اے دنیا ڈاڈی تیسیاں ماڑے کر دے اف نہیں کر دے کہ ٹر جاؤں محبوب کھنا دے انہاں جون دے تینوں مر دے کہ ٹر جاؤں محبوب جنا دے انہاں جون دے تینوں مر دے نبی پاک گھر آئے نا 6 سال دی عمر تے ماں نظری نہ آئی کدے ایک کمرے چ کدے دوسرے چ جا رہے تے ماما ماما کہہ کے میرے نبی بلا رہے امی کتھے وے نظری نہیں آ رہی اچانک نبی پاک ویڑے جا کے آسمان ول ویکھ کے نا تے رو کے عرض کیتی میرے ابو تے ٹر گئے تے میری ماں کتھے اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ نکر چ بیٹھ کے پہ روندی ہے حضور گئے تے ویکھیا ماں کمرے چ نکر چ گوڈیاں تے سر رکھ کے زارو کی تار رو رہے
میرے آقا نے جا کے نا تیری ماں دے گلے چ باواں پا لئیاں ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنو میرے نبی نے ہونٹ ماں دے ہونٹاں تے رکھے 6 سال دی عمر تے کملی والے رو کے فرماندے نے میں تے دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے میری ماں کیوں رو رہی امی کیوں رو رہے ہو میں کو جا کے دادا جی نے کو جا کے چاچو نے کو جا کے ماں روئی جا رہی کملی والے دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے ماں دے اتھرو حضور دے چہرے تے ڈگ دے کملی والے بڑی اپنی نبوت والی معصومیت نہ پوچھ رہے نے امی کیوں رو دے کوئی روندہ ہوئے تے کوئی آکے دے موڑے تے ہاتھ رکھ کے تسلی دے دے آکھے نہ چلی یار چپ کر رب خیر کرے گا وہ ہور روندہ ہے کیوں انہوں پتا ہوندہ کو تسلی دین والا آگے کملی والے جدو ماں نو آکھا نا امی چپ کر جو نہ رو ماں نے پھڑ کے سینے لا لیا آکھا کملی والے میں نو کسے کچھ نہیں سونے آکھا میں نو کوئی غم نہیں فرمایا امی روندے کیوں آپ فرما لگیا میں نو تیرے باپ چھڑے باپ عبداللہ دی یاد آئی اج تیرے باپ عبداللہ دی یاد آئی ٹر گیا سانو اکلیاں چھڑے کے دس کیویں دل پر چاہیے ہجر دیا کے جڑی لاگے سینے دس چاہدے نال بجا یہ کیڑار سے نال اساڈے اسی رو رو کنوں منائیے آزم یار یارانو ملے دے اسی کنوں سینے لائیے کملی والے دی امی نے سینے نہ لا لے آؤ فرما دیا سونے اج تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی ہے اج میرا دل کردہ میں مدینہ دنوں عبداللہ دی قبر تے لے جاؤں آکھا عبداللہ میں نو کلیاں چھڑ کے آ گیا سے بیخ اللہ نے میں نو کلیاں نہیں رہنا دیتا میں تیرے گلشن چکتا سونا پھول محمد لگے آئی آؤں نبی کریم روندیاں اپنے دادے دی گودی چے آ کے بہ گئے اپنے دادے دی داڑھی مبارک نہ کھیل کے فرمایا دادا جی میں کدے کچھ منگیات نہیں دادے نے پھڑ کے سینے لا لیا کہنے لگے سونے کدے منگ کے بیخت صحیح میں دو جہاں تیرے کھڑنا تو بار دیواں اچھا دادا جی میری امی بڑی اداس ہے اجازت دے ہوتے امی نال نان کیوں ہوا ماں دادا جی نے اسے ویلے قافلے دا انتظام کیتا نوجوانوں قافلہ مکہ تو مدینے والے جا رہے آؤ سیدہ آمینہ عبداللہ دی قبر تے جا رہی آؤ حضرت عبدالمطلب بنے حضرت ام ایمن نال میرے نبی دا خیال رکھن لی بھیجے آؤ نوجوانوں حبشن برکت نام دی ام ایمن جنہیں بچپن تو میرے نبی نو پالے آؤ قافلہ مکہ تو مدینے آیا ہوں میرے نبی 1.5 مہینہ اپنی ماں دے نال مدینے رہ کے آئے نوجوانوں 1.5 مہینے دے اندر اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی جدوں قافلہ مدینے تو مکے وال جا رہے ہوں مکے تے مدینے دے قرب دے اندر ایک مقام آیا جنوں مقام ابوا کہندے نے پہاڑی دی چوٹی تے آ کے سیدہ آمینہ دی طبیعت نساد ہو گئی اتنا شدید بخار ہے سیدہ آمینہ محمد عربی دی گھوٹی دے اندر اپنا سر رکھے آ بخار دی شدت نہ رشید دورے آ رہے میرے آقا ماں دیا ظلفہ جا حد پھیر دینے نالے رو کے کہندنے اماں اکھا کھول تیرا محمد پیاروں دائی اٹھے اماں سینے نہ لال ہے میرا باں بھی
ٹر گیا ہے اما اٹھ سینے اللہ لے سید آمینہ دیاں اکھیاں کھل گئیاں راوی لکھدا ادھر موت دے فرشتے آ گئے سید آمینہ دیا آخری بیلا آ گیا آخری ہچکی آئی کملی والے نہ پھڑ کے سینے لا لیا سینے لا کے فرما دیا رونا تینوں لوریاں حلیمہ بھی دیتیاں نے تینوں لوریاں شیمہ بھی دیتیاں نے تینوں لوریاں ام ایمن بھی دینیاں نے آجا جاندی وری ماں کھلوں لوری لے لے ماں نے پھڑ کے سینے نال لایا آخری ہچکی آئی کملی والے نہ پھڑ کے ام ایمن دی گود چ رکھے آؤ فرما دیا نہیں ام ایمن میں ٹر چلی آؤ نہیں جنہ دیا ماما ٹر جاندیاں نے انہوں کرج بیٹھے روندے نے اوٹیاں دیواراں نہ لگ کے روندیاں نے فرما دیا میں ٹر چلی آؤں میرا محمد روے نا انہوں ماں والا پیار بھی دینا انہوں باپ والا پیار بھی دینا انہوں کرج بیٹھے رویا میری قبر ضرور تڑپ جائے گی نہیں میں امن میرے محمد خیال رکھنا او لوگوں ڈس کے دے رہنا بالیوں ماں دیا آخری بیلا آوے اللہ نے کدے نہیں آکھیا میرے بڑے پتر دا خیال رکھے کدے نہیں آکھیا میرے وچکار لے دا خیال رکھے او ماما جدیاں کدیاں میرے نکے دا خیال رکھے جائیں کملی والے دی ماں نے سینے لایا فرما دیا نے میں امن میرے محمد دا خیال رکھنا او میں امن پڑھ کے سینے لا لیا سید آمینہ عربی دے شیر پڑھ دیا نے انہیں شیرہ چ فرما دیا نے ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے جیڑا آیا انہیں جانا ہی جانا ہے جیڑا بن گیا انہیں فنا ہو جانا ہے پر میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے او میں امن کہن لگی آمینہ تو کہ میں زندہ رہے گی کملی والے دا متھا چمک سینے لایا فرما دیا محمد نو جنم دے کے چلیاں جدوں تک یہ دا ذکر جاری رہے گا میں آمینہ جھوندی رواں جب تک محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ بھی زندہ ہی رواں گی جوانو پھر حضور دی امی دا وصال ہویا اس پہاڑ دی چوٹی تے جنہوں مقام ابوا کہتے ہیں جدو ماں دا انتقال ہویا تے میرے نبی رو کے تے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے تے ماں دی قبر بنائی ذرا تصور تے کرو 6 سال دی عمر ہوئے قافلہ ہوئے مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے دادکے بھی دور ہے نانکے بھی دور ہے 6 سال دی عمر چ میرے نبی نے ماں دی قبر بنائی نکے نکے پتھر اٹھا کے میں امن فرما دیا جدو میں حضور نو اونٹنی تے بٹھا کے مکے وال ٹری تو اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو میں ویکھیا کہ کملی والا مڑ مڑ ماں دی قبر وال ویکھ کے روندا ہے میرے آقا مکے آئے ساری زندگی حضور نے اپنی ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے میرے آقا نو اپنی ماں یاد آتی ہے امام بحقی فرماتے ہیں کہ دن عشاء دی نماز پڑھائی تے نبی پاک نے صحابہ و رخ انور کیتا صحابہ ویکھیا نبی پاک دی اکھیاں چ اتھرواں دی کتارے جے میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردنا انج میرے نبی رو رہے صحابہ بھی رون لگتے تے عرض کیتی یا رسول اللہ جے کسے دکھ دیتا تے سانو دسو اسی پتر تواڈیاں زلفاں دے کٹنا تو وار دے میرے آقا فرمایا صحابہ مینوں تے کسے دکھ نہیں دیتا عرض کیتی سونے پھر محبوب روندے نہیں ویکھے جاندے دسو کیوں روندے ہو کیوں روندے ہو کولیں دے والی نے فرمایا مینوں میری ماں دی یاد آ رہی فرمایا مینوں میری امی دی یاد آ رہی ماما والے ماما دے کولے سہ فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاندے اے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ
علی اے ماوا باجے محمد بشاور کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بشاور کون کرے رکھوالی اے ویر ویران اے دردی ہندے ویر ویران دیاں باواں اے باپ سیران دے باپ سیران دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں بھائی باپ سیران دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے تے مالی ٹر جامان تے باغ اجڑ جا دے میری ملت دے نوجوانوں بندے دے اپنے 100 وارث بھی ہونا باپ ٹر جائے تے بندہ بے وارث ہو جاتا جائے میرے آقا نے فرمایا میں نے امی دی یاد آ رہی فرمایا میرے دل کر دے کہ آج حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہو گئی کہ میں نماز عشاء پڑھ دا ہوا میں سورہ فاتحہ پڑھ چکا کہ میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا جی کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں فرمایا جی کر دے اپنی ماں دی گل سن کے آواں نوجوانوں جنہ دے ٹر جانے نے انہوں نے خبر ہوتی ہے کہ ٹر جاواں تے پھر کی بیت دی ہے انہاں میں نے دسیا کہ 2 سال دے اندر انہاں دے کئی افراد دنیا تو ٹرے گئے اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں دی پریشانیاں بھی اللہ دور فرمائے دنیا و آخرت دی اللہ ساری بلائیاں بھی عطا فرمائے گرامی قدر حضرات میں عنوان شروع کر رہا سا برہان من ربکم یہ تے بحث کرنا بڑا وقت درکار ہے چونکہ اثر دی نماز دا وقت بھی قریب ہے اور میرا خیال ہے بس کریے جی پھر 10 منٹ ہو لو جی کہتے ہیں 10 منٹ اور بیان کر دیو نبی کریم علیہ السلام نے تسی جاگ دیو نا بھائی سوتے تے نہیں میں نے پتہ مست ہو گئے شیخ سادی فرماندے نے اونٹ مستے ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ اور چبول سبحان اللہ جی نبی کریم علیہ السلام نے جدو اعلان نبوت کیتا سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا کلمہ پڑھنے والے غریب لوگ سب حضرت بلال حضرت عمار بن یاسر حضرت بی بی سمیہ حضرت خباب غریب لوگوں نے کلمہ پڑھیا پر اس دن تے ابو جہل دا لک ٹوٹ گیا جس دن حضرت عمر فاروق نے کلمہ پڑھ لیا ابو جہل نے اپنا ایک یار بلایا جس دا نام حبیب یمنی انہوں بلا کے کہنے لگا کہ انج کر محمد دا کوئی علاج کر تو حکیم ہے انج کر کے دی نبض پکڑ کے چیک کر کے او محمد جو دیا گلاں کیوں کردا ہے ساڈے بتاں نوں جھوٹا کیوں کہندا ہے تو کہندا کوئی رب ہے جڑا نظر ہی نہیں آوندا شرح قصیدہ بردہ دے اندر حضرت امام خرقوتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انہیں آکھیا کہ محمد نو چیک کرتے میں نو دس کہ محمد انڈیا گلاں کیوں کر دے کہنے لگا محمد نو بلاؤ میں محمد دی نبض پکڑا گا تے میں نو پتہ چل جانا مسئلہ کی میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جہل کہنے لگا نانا دا ہاتھ پکڑ لیے گل مک جاندی لگا محمد ہاتھ نہ پھڑی او کہن لگا بجا کیے کہن لگا بجائیے بے جدا ہاتھ پھڑ دے او دا ہاتھ رب دے ہاتھاں چ پھڑا دے دے
محمد دا ہاتھ نہ پکڑی کہنے لگا اچھا محمد نو بلاؤ میں ایک دو گل کراں میں نو گلاں تو پتہ لگ جانا مسئلہ کی ہے میں دوائی دینی تے تیری پریشانی دور ہو جانی ابو جہل کہنے لگا اودیاں گلاں نہ سنی تے گلاں چ پتھراں تو کلمے پڑھا لیندا اے کہنے لگا اچھا پھر کہنے لگا ایک باری بلاؤ تے صحیح ابو جہل کہنے لگا بلا تے دیواں محمد نو پر پہلے دس کرے گا کہ کہنے لگا میں اودی اکھ چ اکھ پا کے اودی اکھ دا رنگ ویکھ کے دساں گا مسئلہ کی ہے ابو جہل کہنے لگا اودی اکھ چ نہ ویکھی اکھ چ ویکھ لئیے تے گل مک جاندی ہے کہنے لگا کیوں کہنے لگا بلال ایک باری اودی اکھ چ ویکھی آئی انہاں سی مار مار کے پوچھنے دس محمد دا دامن چھڑنا کہ نہیں تے بلال ہس ہس کے کہندا ہے نہ چھڈاں تے کی کرو گے اسی کہنے اسی تیری جان کڈ دیواں گے تے بلال مسکرا کے کہندا کڈ دے میری جان کڈ دے جے محمد دا ایمان ہی نہ رہیا تے میں رب دی جان کی کرنی ہے حبیب کہنے لگا چلو ایک باری بلاؤ تے صحیح کہنے لگا بلا تے دیواں کرے گا کی کہنے لگا میں اودی خوشبو سونگاں گا تے اودے تو مینوں مسئلے دا پتہ لگ جانا ہے ابو جہل کہنے لگا چلیا اونوں سونگن دی لوڑ ہی کیڑی ہے اوتے مکے دی جڑی گلی چوں گزر جاوے 8 دن خوشبوواں ہی اودیاں رہندیاں نے حبیب کہنے لگا ہاتھ نہیں پکڑنا اکھ چ نہیں ویکھنا گل نہیں کرنی خوشبو نہیں سونگنی تے مینوں کیوں بلایا جی سارے چودھری کٹھے ہو کے ابو جہل نو کہنے لگے ایک باری محمد نو بلانا ہی پوے گا کملی والے نو پیغام ملیا کہ ذرا ابو جہل دی حویلی آئیو میرے آقا جدو آئے نا تے آکے تے میرے آقا نے پوچھا میں نو کیوں بلائے حبیب کہنے لگا میں بلائے فرمایا کیوں فرمایا میرا دعوے کہ میں اللہ دا آخری نبی ہاں تے او وحدہ لا شریک ہے حبیب کہنے لگا اگر تہاڈے کول تہاڈی نبوت دی کوئی دلیل ہے آپ نے فرمایا تسی دسو کیویں دی دلیل چاہتے ہو کہنے لگا کہ ابو جہل کہندا تسی جادوگر ہو تسی کہندے ہو میں نبی ہاں ہر نبی کوئی نہ کوئی معجزہ لے کے آیا تسی کوئی آسمان والا معجزہ دکھاؤ کیونکہ جادو زمین تے چلدا آسمان تے نہیں ابو جہل کہہ ہی نہ سکے کہ جادو کیتا ہے کہ تہاڈی نبوت تے دلیل بھی ہو جائے حضور نے فرمایا تو منگ کیویں دا معجزہ چاہنا میں اوویں دا وکھا دینا حبیب کہنے لگا کدے چن توڑ کے وکھا دیو نا چن توڑ کے وکھا دیو دس کے والے او تو رات نہیں دن سی انہیں اے نہیں آکھیا سورج کہنے لگا چن توڑ کے وکھاؤ کیوں اے دے وچ دو معجزے نے ایک پہلے سورج غروب کرو پھر چن لے کے آؤ دنوں ختم کر کے رات لے آؤ تے پھر چن توڑو نبی پاک نے نہیں فرمایا رات ہوے گی چن آوے گا تے توڑ دیواں گے نہیں حضور نے فرمایا چلو اٹھو آؤ چن توڑیے آؤ چن توڑیے ابو جہل بھی اٹھیا ابو لہب بھی اٹھیا عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریح امیہ بن خلف صفوان بن امیہ حبیب یمنی سارے اٹھ کے ٹرے نا تے ابو جہل دا چہرہ لٹک گیا حبیب کونی مار کے کہندا تینوں کی ہویا ہے کہنے لگا تینوں نہیں پتا انہیں کہہ دیتا ہے انہیں توڑ دینا انہیں کہہ دیتا ہے انہیں آج چن بھی توڑ دینا ہے میرے آقا علیہ السلام لے کے وادی مینا وچ آ گئے ایک روایت چاہتا ہے کوہ صفا تے آ گئے سامنے سورج پہ چمکے اب میرے بل ویکھو نبی پاک نے انج کر کے انگلی دا اشارہ سورج نو کیتا اشارہ مصطفیٰ ہویا تے سورج حضور دے اشارے دے نال ہی ٹردا جا رہے تو غروب ہو گیا امام خرقوطی فرماتے ہیں کہ رات ہو گئی تے قدرتی طور تے فرماتے ہیں رات بھی 14 سی سامنے 14 رات چن پیا چمکے نبی پاک حبیب الوے کے فرمایا حبیب توڑ دیواں کہنے لگا پہلے ایک گل سن لو فرمایا کی کہنے لگا میرے دو سوال ہیں پہلا سوال میں دساں گا جواب تسی دیو گے دوسرا سوال بھی تسی دسو گے تے جواب بھی تسی دیو گے فرمایا سانو آ بھی قبول ہے فرمایا پہلا کیڑا کہنے لگا چن توڑو بلا تشبیہ کہہ رہا میرے نبی نے اشارہ ہی کیتا ہے انگلی نہیں ماری چن نو ناخن بھی نہیں ماریا انگلی دے ناخن دا اشارہ ہی کیتا ہے قرآن نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر چن دے دو ٹکڑے ہو گئے اس پہاڑ دے اس طرف آ گیا ایک پہاڑ دے اس طرف آ گیا نبی پکڑ نے پکار کے فرمایا لوگو ویکھو محمد نے چن توڑ دیتا آجے آؤ ویکھو محمد نے چن توڑ دیتا آجے اور آسان نہ کر دے ماں حبیب کہنے لگا جوڑ بھی دیو انج کیتا تے جڑ گیا تسی صبح کماں تے جاندے ہو تے بچے کہندے نے ابو میرے لیے کھلونا لے کے آئے ہو تسی اوتے واسطے کوئی کھلونا لے کے آندے ہو میں اپنے
اپنے بچے لی کھلونے لے کے آنا. میں جاپان گیا تے میں اپنے بچے واسطے اتھوں بڑے مہنگے میں الیکٹرونک کھلونے لے کے آواں. میں امریکہ گیا اتھوں کھلونے لے کے آیا تے میں جدو آیا تے بچیاں نے 2-4 دن کھیل کے توڑ دیتے تے بچیاں نو ماں کہنے لگی کہ تواڈے بابا نے انہیں کھلونے مہنگے لے آندے تساں توڑ بھی دیتے. تے میں کہا پھر کی ہویا توڑ دیتے, میں پھر لے آواں گا. جی انہیں توڑ دیتا ہے تے او دا ہی سی نا, جی انہیں توڑ دیتا ہے تے او دا ہی سی نا. بلا تشبیہ کہہ رہے ہیں رب نے یار نور دا بنایا ہے, کھلونا بھی نور دا دیتا ہے. کدے حلیمہ دے پنگوڑے چ کھیڑ لیندا ہے, کدے توڑ دیندا ہے. اتو آواز آؤندی ہے پاویں کھیڑ پاویں توڑ ہے تے تیرا ہی نا, ہے تے تیرا ہی نا. پاویں کھیل پاویں توڑ ہے تے تیرا ہی نا. او کھیڑ بھی لیندا ہے توڑ بھی دیندا ہے. رب فرماتا ہے تے تیرا ہی نا. ہن چن ٹٹ کے جڑ گیا. میرے نبی حبیب ول ویکھ کے فرمایا ہن دوسرا سوال کہ لگا شرط ایسی سوال بھی تسی دسو گے تے جواب بھی تسی دسو گے. ہن میرا سوال دسو میرے دل وچ کی ہے. کالے والی نے فرمایا تیرا سوال ہے کہ یمن چ تیری ایک بیٹی ہے, تینوں اپنی بیٹی نال بڑا پیار ہے, اکھاں تو نبی نہیں ہے, او کنا تو ڈری ہے, زبان دی گونگی ہے, انہوں فالج ہو گیا دا جسم کم نہیں کر داؤ. تو چاہنا تیری بیٹی نو اللہ شفا دے دے بے. فرمایا جا حبیب اللہ نے تیری بیٹی نو شفا دے دیتی آؤ. حبیب قدمہ چڑھے کے کہنے لگا کلمہ پڑھاؤ. میرے نبی نے فرمایا کی ہویا آؤ, کہنے لگا دروں آوازائیں دیاں نے جیڑا بکے بے کے یمن دیاں دس دے, اور فرشاں دے بے کے عرشاں دیاں بھی سچیاں دس دائے. حبیب کلمہ پڑھ کے یمن آیا, انہیں دروازہ کھولے آؤ. بیٹی دی آواز آئی بابا میں پیونی ہوں, نالے دروازہ کھول دیے نالے محمد کلمہ پڑھ دیے. انہیں پوچھا بیٹی یہ کلمہ کنے پڑھایا, یہ شفاواں کنے دیتی آؤ. کہنے لگی بابا دن دے ویلے رات ہو گئی, ایک سونا جا میرے خواب دے اندر آیا. انہیں ہاتھ پھیریا شفا مل گئی. فرمایا میں اللہ دا آخری نبی ہوں, تیرے باپ نے کلمہ پڑھ لے, بیٹی تو بھی پڑھ لے. باپ سینے لا کے کہنے لگا بیٹی میں بڑے نصیبہ والا ہوں, میں نبی نو ویکھ کے کلمہ پڑھ کے آیا. کہنے لگی بابا میں تیرے نلوں بہتی نصیبہ والی ہوں, تو تے جا کے پڑھ کے آیا ہے, میں نو آ کے پڑھا کے گئے. اب ایک میں نو آ کے پڑھا کے گئے نے برہان من ربکم. حبیب یمنی نے اسے ویلے مکے بل منہ کیتا تے ہاتھ جوڑ کے کہنے لگا واہ واہ شان محمد تیرے, واہ واہ رتبے تیرے, بیٹھا بچ مکے دے ہومیں ہاتھ یمن وچ پھیرے. اور نبی اے بھی جاندا ہے کہ ڈس کے دے کلی چ بیٹھ کے میرے غلام میریاں راہواں پہ اڑیک دے نے.